الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا سیدی یا سید المرسلین۔ ہر قسم دی حمد و ثنا اس پروردگار دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا، وحدہ لا شریک ہے، اس دا کوئی شریک نہیں، نہ ذات دے اندر نہ صفت دے اندر، وہ یکتا ہے، اس دا کوئی ہمسر نہیں۔ لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ بے کش پناہ دے اندر پیش کرنے تو بعد آج جانا فریاد ہے حق تعالی جل شانہ دین حق نو سمجھنے چلنے بیان کرنے اور اس دے اتے ہی کامل شہادت والی موت عطا فرماوے، خوف اپنے عذاب دا اور لالچ اپنی رحمت دا عطا فرماوے، نفس و شیطان دے شر فتنے تو دائمی رحمت دی پناہ عطا فرماوے۔ آج دیئے بابرکت محفل برائے شال ثواب بھائی محمد حسن صاحب دی اہلیہ دنیا فانی تو کوچ کر گئی، انتقال فرمایا ہے، انہاں دے سال ثواب واسطے تسی اور میں جمع ہویا رل مل کے اللہ رسول دا ذکر کرانگے، دین دی گلاں پڑھا سنانگے، بعد اس محفل دا ثواب انہاں دی روح نوں پیش کر دیاں گے۔ تواڈے آن دا مقصد بھی سال ثواب ہے، میرے آن دا مقصد بھی صرف اشال ثواب ہے، بھی کچھ پڑھاں گے تے پڑھ کے انہاں دی روح پیش کر دیاں گے۔ ہر عمل دا دار و مدار نیت تے ہوندا ہے، جدو نیت چنگی ہوئے تے لازمی اللہ تعالیٰ چنگے عمل دی جزا عطا فرماؤندا ہے، چنگے کام دی جزا اللہ تعالیٰ لازمی عطا فرماؤندا ہے جدو نیت چنگی ہوئے، منہ رکھنی ہوئے، لوکاں نوں بھی کھانا ہوئے، لنگر ہوئے، یا مولوی تقریر کرنے والے دی نیت پیسہ روپیہ ہوئے، بھی روپیے لبن گے، نہ آمن والے نو کوئی ثواب لبدا ہے تے نہ مولوی نو کوئی شے لبدی، چند ٹکے لوکاں دی خوش آمد نعرے اے لب جاندے،
جس طرح باقیاں نو اللہ تعالیٰ دی بارگاہ چ ثواب دی ضرورت ہے، ایویں مولوی نو بھی اللہ دی بارگاہ ثواب دی ضرورت ہے۔ وارث شاہ میاں پتے تد لگ سن جد چڑی آئی ہاتھ بازاں۔ بزرگ فرماؤندے نے جدو اللہ دی بارگاہ چ جانا ہے ایتھے تے پھر آپاں کوئی چودھری ہے، کوئی مولوی ہے، کوئی پیر ہے، کوئی شاہ ہے، کوئی کس طرح ہے۔ جلے مولا دی بارگاہ چ جانا ہے، چڑیاں نے جدو باز دے ہاتھ چڑھنا ہے، اس وقت ہر ایک نو نیکیاں دی ضرورت ہونی ہے۔ کوئی بھی نہیں ایویں دا نہیں ہونا جنوں نیکیاں دی طلب نہیں ہونی، لوڑ نہیں ہونی۔ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، امیاں ادھر پانی والے بیلیا سونے یار چٹ بہ جاویں جے اگر قرآن پاک پڑھنا ہے، حدیث پڑھنی ہے، ایویں پتر ذکر دی بے ادبی ہوندی ہے۔ مہربانی کرو، اتنی سونی ہوا اللہ تعالیٰ اج گلائی ہوئی، کل نالے تو کافی موسم بہتر ہے۔ جیڑا خدا 20 منٹ جنی تواڈے وقت ترلا نہیں لینا بے میں دھکے نال تانوں دین ایڈا بے قدرا نہیں بے دھکے نال میں تانوں سناواں گا۔ جلے تواڈی طرف تو ختم دا سامان آ جانا میں فوری بات کر دینی۔ بس دین قدر والا ہے، ایڈا ہولا نہیں۔ کوشش کرو توجہ نال سنن دی۔ ادھر میرے ال ویکھو سارے، اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم نے اے امتحان دا میدان رکھا ہے، ایتھے ہر ایک نو کمائی دی ضرورت ہے۔ تانوں مینوں پیر مولوی حاکم بادشاہ عالم خطیب جٹ ان سارے نو کمائی دی ضرورت ہے۔ ہر ایک کولوں فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ این رائی دے دانے برابر ستاں تیاں دے وچ کیتی ہوئی نیکی ہونی، وہ بھی مولا دی پاک بارگاہ وچ کھول کے سامنے آ جانی۔ ہزاراں نیریاں تے بلب بند کر کے تے باہر پیریاں دے وچ ہزاراں گناہ کیتے ہونے نے چھپ کے غاراں دے اندھیریاں سے اللہ دی بارگاہ چو بھی کھول کے سامنے آ جانے نے۔ ذرہ برابر مثقال ذرۃ۔ اللہ دا قرآن فرماؤں ہے رائی ذرہ پتہ کیڑا ہے؟ تفسیر رکھنا والے مفسرین کرام فرماؤں دے نا، اے جڑا چانن پیندا ہے نا، چانن جھیت چو اندر ہنیرے دے اندر دروازے چ بعض دفعہ بیٹھے ہاں دوپہر جدو سورج لگدا ہے تے دروازے دے وچوں جھیت پیندی اندر ہنیرے والے کمرے چ، اس جھیت دے وچ جڑے ذرات اڑدے ہوئے نظر آوندے نا، جڑے عام نظر نہیں آوندے، اس جھیت چو جڑے اڑدے ہوئے ذرے نظر آندے نا، اس ذرے برابر نیکی اسی وہ بھی سامنے آ جانی ہے، اس ذرے برابر گناہ کیتا ہونا وہ بھی مولا دے میزان وچ سامنے آ جانا ہے۔ اے فلم ڈرامے دی سین نہ سمجھیا جی بھی مولوی فلم ڈرامے دا سین پیش پیا کردا ہے۔ یہ میرے مصطفیٰ دا دین ہے جڑا میں جناب دی سامنے پیش پیا کرنا۔ جڑا اشال شباب دی نیت نال گھروں ٹور کے آیا ہے وہ اچھی بولو ایک باری سبحان اللہ۔ بھی اپنا اپنا مقصد ہوتا ہے، جی میں آپ سارے ایک رنگے نہیں ہیں، میں نیت بھی ایک رنگی نہیں ہوتی، دل اپنے اپنے ہوتے ہیں۔ اللہ تعالیٰ دا قرآن پڑھنا نال فکر آخرت دی ہے کہ دو گلاں کر کے جنہ کو وقت ہے جناب دی خدمت اجازت چاہواں گا۔ اللہ تعالیٰ میں شر صدر نال بیان کرنے دی، صرف مولا دی رضا سے بولنے دی توفیق عطا فرماوے۔ سارے بیلی اچھی بولو، آپ اللہ دا قرآن پڑھی، مولا دا نام لینا ہے، اچھی بولو سبحان اللہ۔ ارشاد ربانی رب العالمین جل مجد الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، میرا پروردگار فرماؤں ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ رب کریم فرماؤں ہے، سونا پروردگار سورہ ملک شریف دے اندر رب کریم فرماؤں ہے الذی خلق الموت والحیات، بے شک اساں موت زندگی نو پیدا کیتا ہے، موت زندگی نو پیدا کیتا ہے۔ مولا دا قرآن ہے، ادھر ویکھ مسلمانا، رب کریم فرماؤں ہے میں بالکل موت زندگی نو پیدا کیتا ہے، موت زندگی نو پیدا فرمایا ہے۔ پروردگارا اے دے پیدا کرن دا مقصد کیے، مقصود کیے کی شان ہے؟ موت زندگی نو پیدا فرما کے
رب کریم فرماؤندا ہے لیبلوکم میں آزمانا چاہنا میں ویکھنا چاہنا میں پرکھنا چاہنا ایوکم تواڈے وچوں احسن عملا کیڑا بندہ ہے جڑا چنگے اعمال کما کے میری بارگاہ اقدس دے اندر آوے گا ادھر ویکھو سونیا رب کریم نے وحدہ لا شریک جل مجدول کریم نے ساڈی موت تے زندگی دے مقصد نو بیان فرمایا ہے میں موت زندگی کیوں رکھیے زندگی کیوں دینا پھر موت کیوں دینا ایدہ مقصد سونے رب بیان فرمایا ہے میں اس وجہ نال موت زندگی نو پیدا کیتا ہے میں لیبلوکم آزمانا پرکھنا ویکھنا اپنے بندے نو جے میں سرداری دیتی ہے کدرے آکڑیا تے نہیں یہ کدرے تکبر تے غرور اپنے تھونے چ شریعہ رکھ کے میرے سامنے کھڑا تے نہیں ہویا اگر میں مولوی پیر بنایا ہے کدرے ہاتھ چما کے تے میرے دین نال دگا بازی تے نہیں کردا اگر میں نو جٹ زمیندار بنا کے زمینہ دتیاں نے میں ویکھاں تے صحیح کیڑے پاسے لاوندا ہے کی کردا ہے رب کریم نے فرمایا میں ویکھنا چاہنا میں آزمانا چاہنا اے میرا بندہ کی کرے گا ایوکم احسن عملا کیڑا بندہ ہے جڑا احسان اعمال کرے گا سونے کام کرے گا چنگے کام کرے گا ادھر ویکھو جلیا گزر گئی جویں بھی گزر گئی پچھلی جویں بھی گزر گئی آ مولا تعالی دا قرآنی ہمیں غفلت دی نیندر دی چادر اٹھا دے آ جا آ ویکھ تیرے تو میرے تو پہلوں کتنے چلے گئے انہاں مربیاں دے مالک اور سن انہاں جناب زمیندار اینا جناب اینا دیریاں دے مالک اور سن اینا علاقیاں دے سردار اور سن جی انہاں دیاں قبراں رول گئیاں نے کوئی انہاں دی قبر دی مٹی نوی یاد نہیں رکھدا اساں تک کسے باغ دی مولی نہیں ہے ساڈے نالوں جوان بھی چنگے سن انہاں دیاں صحتاں بھی سونیاں سن وہ طاقتور بھی ساڈے نالوں زیادہ سن انہاں دیاں خوراکاں بھی ساڈے نالوں اعلیٰ سن انہاں دے دل بھی ساڈے نالوں تگڑے سن انہاں دے رنگ بھی ساڈے نالوں سونے سن وہ بڑیاں اعلیٰ زندگیاں گزارن والے سن جی وہ نہیں رہتے رہنا تو میں بھی نہیں ساڈی قبر دی مٹی روزانہ 40 واراں روزانہ 40 واراں قبر دی مٹی پکار کے آخ دیے آنا بیت الدودی میں کیڑیاں دا گھر رہا آنا بیت الوحشت میں تنہائی دا گھر رہا آنا بیت التراب میں مٹی دا گھر رہا میرے سرکار فرمایا او مومن مسلمان تیری میری قبر دی مٹی روزانہ 40 واراں پکار دیے جڑی قبر نو یاد مولوی کراوے تے لڑ پینا ہے جس آخرت دا ذکر مولوی چکرے تے لڑ پینا ہے جڑا نیکی بدی دا ذکر مولوی چکرے تے تیرا بلڈ ہٹاؤں تا ہون لگ پیندا ہے کہ شوگر ود گئی ہے مولوی قبر دی گل سنائیے ایک کبوتر بلی نو ویکھ کے اکھاں میچے تے بلی چلی نہیں جاندی موت برحق کے جدا انکار کافر بھی نہیں کر سکدے سردار صاحب چودھری صاحب میاں صاحب اے موت ہوئے مولوی نام ہی سناوے تے موڑ بھی مرنا ہی مولوی نام ہی چیتا کراوے نا تینو بھی خبر ہے تے موت ہے تے مرنا موڑ بھی ہے موڑے نہیں بھی اسرائیل علیہ السلام ٹال جانے بھی مولوی غفلت تو بچان آستے تینو یاد کراوے تے تو آکھیں یار چنگا بڑا بیٹھا تھا دوک بنے اسی دل لے چھے لے بھی مولوی انہوں قبر دی گل شروع سکی تھی تے مر تھا تے گیا بلڈی ہٹا شوگر ہی اکھے میری ود گئی اے فقیرہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے نبی دے یار نے جنہاں دن نورین آخدے نے جنہاں دی نکاح دے اندر میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ سرکار دیاں 2 لخت جگر نے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سامنے مولا دا قرآن پڑھیا گیا ہے اللہ دا قرآن پڑھیا گیا ہے قبر حشر دی گل کیتی گئی ہے آخرت دا جہان بیان کیتا گیا ہے مولا دے قرآن دے اندر آپ رون لگ پے نہ روئے بھی قبرستان چلے گئے جا کے قبر دے اتے سیدنا عثمان غنی لمے ہو گئے رو رو کے آپ دے آنسو مبارک دے نال قبر دی مٹی گلی ہو گئی پوچھا گیا حضور کی ہویا ہے آپ فرمایا سن دے نہیں
جے مولا دا قرآن پہ آخدا ہے قبر بڑی اوکھی ہے، حساب کتاب بڑا اوکھا ہے، میدان حشر بڑا اوکھا ہے، پل صراط وال تو بریک ہونی ہے، تلوار تو تیز ہونی ہے، اس تو لنگنا پینا ہے۔ اے او نبی دا یار عثمان غنی آج دا مولوی نہیں، آج دا پیر نہیں، آج دا حاجی صاحب نہیں، آج دا نمازی نہیں، آج دا قاری عالم نہیں، او میرے نبی دا یار عثمان جنہوں سونے مدنی فرمایا عثمان فی الجنہ، اے جنہیں چلدا پھردا جنتی ویکھنا ہے میرے عثمان غنی نو ویکھ لو۔ رسول اللہ دا یار سیدنا عثمان غنی، غفلت دی چادر جو کوئی نہیں سی حضور دے یار دے سر تے، حضور سرکار دا امامہ شریف سی، اے غفلت دیاں چادراں اوڑیاں نے مسیتاں ویران ہو گئیاں، غفلت دی چادر پائیے سنت رسول نالیاں چرول گئی، غفلت دی چادر آئیے مولا دا قرآن 6 روپے رتی وکھے آئے، غفلت دی چادر آئیے دھیاں بہناں دے پردے اٹھ گئے نے، آج غفلت دی چادر آئیے گھر گھر گانا باجا فلم ڈرامے دے کنجر پہ ناچ دینے، آ غفلت دی چادر آئیے حرام حلال دی تمیز مکھیے، اینی گل یاد رکھ لے میری گل تے بھیڑی لگے گی، اندروں اندروں تینوں پریشانی نہیں بنے گی، اتنی گل یاد رکھی خدا دی ذات جان دیے میں رسول دے منبر تے بیٹھا ہوئے میں آخرت دے درداستے اس وجہ نال پہ بولنا جے ایک دے دل چوی گل آ گئی تے ہو سکتا ہے میرے گناہاں دا کفارہ بن جاوے، کیتیاں دا کفارہ بن جاوے، تیری وجہ نال ہو سکتا ہے رب میرے تے کرم نوازی چا کرے۔ تاں ساڈا عارفاں دا شہنشاہ حضرت سخی سلطان باو بولے نے گل کردیاں فرمایا جو دم غافلی ہو یارا سو دم کافری، سانو مرشد سبق پڑھایا، سنیا سخن ہوئے گئیاں کھلے اکھیاں ساچت مولا والے لایا، کیتی جان حوالے رب دے، اساں ایسا عشق کمایا، مرن تھی پہلوں اساں مر گئے باہو، مرن تھی اگے اساں مر گئے باہو، تا مطلب نو پایا، ادھر ویک ٹوپی والے سونے ادھر تو میرے الوے کدھر پہ ویکھنا ہے، اللہ دا قرآن ہے، رب کریم نے فرمایا والی من خاف مقام ربہ جنتان
فرمایا جڑا ڈریا ہے میری بارگاہ کھڑے ہون تو دے واسطے دوریاں جنتا نے اے غفلت دی چادر صدا نہیں رہ جانی آن آلے نے سیدنا اسرائیل علیہ السلام آجنا آئے تے کل پیغام آنا لے اے جناب ڈولیاں دی طاقت اے بخدیاں ہویاں گلاں اے تیری کمر دا شریعہ اے ٹیڈا سائیاں کر کے اس ہزاراں من مٹی دا مہمان بناونے جتھے نہ رشتہ دار کم ہونا ہے نہ ماں کم ہونا ہے نہ بھائی کم آنگے سارے رو دھو کے ایتھے ہی رہ جانگے جے کم ہونا ہے تے اکوئی ذات ہے جنہوں زہرہ دا بابا آخ دے نے اسنین دا نانا آخ دے نے آج جنہ دی سنت چنگی نہیں لگ دی جنہ دا لباس چنگا نہیں لگ دا جنہ دی وضاقتہ چنگی نہیں لگ دی جنہ دا طریقہ چنگا نہیں لگ دا جنہ دا شادی ویاہ دا رسم و رواج چنگا نہیں لگ دا جنہ دے دین اسلام دی ہر ادا تو نکل دے ترقی کر دے اساں اسلام تو انجی آہستہ آہستہ نکل دے جا رہے ہیں خدا دے فقیرہ خدا دی عزت دی قسمیں اے سکی اولاد جنہ آستے حرام حلال اکٹھا کیتا اے جیندے نو کھانسی دا شربت لے کے دینا گوارا نہیں کر دے آخر ابا سا تیرا کریے یا اپنی اولاد دا اما سا تیرا کریے یا اپنی اولاد دا ساڑھے کلو تیرا سیاپا نہیں ہوندہ آ کمرہ ساڑھا ہے آ چوترہ ساڑھا ہے آ لیٹرین ساڑھی ہے آ ماج ساڑھی ہے آ چھپر ساڑھا ہے اما تے ابا پہ ہوندے نے پرانے ڈٹھے ہوئے چھپر ہے جتھے ڈیموان یا کھکھرانے اے نا واسطے کمان دے نے جڑے جیندیاں نو بھی نہیں پوچھ دے گل غلط کردا پہ صحیح چلو ایک نو ڈگیا ویکھے دوجے نو ویکھے تریجے نو چلو برادری چ ویکھے محلے چ ویکھے بابا تے اما لوکاں دے بوئے تو چاہ دے پیالے پیندے پھردے نے چلو ہونی تو مڑ پے صبح دا بولیا شامی آ جاوے تے بولیا نہیں ہوندا تو ہونی آ جا مولا دی گھر دے اندر رب دا گھر تیرا انتظار پہ کردا کدھر ٹور گئے سجدے کرنا رہے مولا دا قرآن لاوارس بن کے مسجد وچ ورکا ہو کے انتظار پہ کردہ کدھر گئے نیزیاں تے تلاوت کرنا ہے جنہوں لاوارس بنا کے سٹے ہی نا وہ تیرے گھر دی سپیل تے سیف الماری تے تیرے شوکیس دے اتے پیا تے گھٹا تے مٹیاں تے چڑیاں دے آلنے ٹی وی چکلے دی سکرین اتے روزانہ کپڑا وجدہ ہے ٹچ موبائل آستے 250 دا کور ہے لیکن مولا دے قرآن آستے 20 روپے دا غلاف بھی لینا کدی گوارا نہیں کیتا مرن تو بعد لکھ ختم ہون تے ہزاراں دیگاں چڑھن تے کٹے ذبح ہو جان ابا تے اماں مر جان جیندے کھانسی دے نال تے دمیں دی بیماری نال ساری رات کھانسدیاں گزر جاوے تے کی کرنا ہے انہاں نوں ہزاراں دیگاں تے ہزاراں کٹے کیتے ہوئے ایک پاسے تے کھانسی دا شربت 50 روپے دا ایک پاسے او دا مقابلہ نہیں ہو سکدا جیندے دی خدمت کر بولو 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 اچھی آواز نہ سبحان اللہ تا کر کے ساڑا بابا سردار آخدہ ہے سہک سہک جنانوں سکھ دیاں مر گیا تے بعد جا گیا جناب برادری آلے تے ملے آلے تے اگلے پچھلے آخے جی کفن تے انج کریں کئی ایمیں دے ہوندے نے شوخے قبر دے تے کھڑے ہونا آخیا وچ کیڑی کڈی کیڑی وچ قبر تے جاندی پی نو باہر کڈی نکی جی روڑی ڈگ پئی وچ مٹی دی قبر چ باہر کڈی جیندے نو بھاویں کیڑے پئے ہون اصل اتنے بولن دا مقصد یہ نہیں ہوندا بھی اندی خیر کھائی بولن دا مقصد یہ ہوندا بھی برادری نو پتہ لگ جائے یہ بھی قبر تے آیا کھڑا ایتھے آ کے بھی مولا یاد نہیں لوکاں نو سنان واسطے آیا کفن دا پلو انج کری اوے دا قبلہ رخ منہ کر لئی جان کے ادھرو ختم شریف پہ پڑھیندا ہوندا قبر تے تے ادھرو روڑا پہ کھڑا ہوندا ہے تاکہ لوکی آکھنے نو بڑا درد ہے یہ بیچارہ تے بڑی تکلیف رکھدا سی مردے نال تے جیندے نو کدے پانی دا گھٹ نہیں سی پوچھیا جیندے نال شریکے چائے ہوئے سن سبزی بھی ماں منگی ہے تے ڈر ڈر کے پیو دی جتی ٹوٹ گئی ایک چھتر ہور تے دوجا ہور ماں ساری زندگی نو دے اترے کپڑے پاندی رہی مرن تو بعد نخرے چیتے آ گئے واہ بابا سردار چنگا شیر لکھے آئی آخدہ ہے سہک سہک جنانوں اساں مر گئے صدران مارن سے ہوئی آ گئے نے
اوے لیراں پاٹیاں ویکھ کے ہس دے سن اج کفن سوارن تاں آ گئے نے باں پھڑی نہ وچ مصیبتاں دے باں پھڑی نہ وچ مصیبتاں دے قبر وچ اتارن تاں آ گئے نے جنہ پھلاں نوں سکدا سردار مویا قبر اتے کھلارن تاں آ گئے نے وے جنہ پھلاں نوں سکدا سردار مویا قبر اتے کھلارن تاں آ گئے نے ایک کوئی گل سنانا تے جناب تو اجازت چاہنا ذرا اچھی بولے جو سبحان اللہ اگر تواڈے وقت دے دامن چ گنجائش ہے تے صرف ایک گل سنانا تے اس تو بعد ختم شریف ہوے گا کی خیال ہے اللہ تعالیٰ اس ہاتھ نو کدی بیماری نہ لاوے جڑا ہاتھ مولا دے نام تے بلند ہوے سبحان اللہ ادھر ویکھ سونیا گل سنی نوجوان دی گل سنان لگا صرف ہے نوجوان نسل واسطے تے ساڈے بزرگ بھی وچ بیٹھے نے سن لین گے بھی نوجوان ایڈے رب دے خوف والے سن تے پتہ نہیں بزرگ اس ویلے دے کنے رب دے ڈر والے ہونے بس ایک ہی گل سنانا میرے کول رسالہ پیا ہے مفتی محمد امین صاحب فیصلہ آبادی انہاں دا نظر بد ایک رسالہ ہے اودے چ بڑی سونی گل نواں مجمع تے چلو سنا دینا تانوں میں تساں سنو گے تے انشاءاللہ تہاڈا دل مطمئن ہوے گا تے اللہ تعالی جل مجدہ الکریم دا خوف بھی پیدا ہوے گا تے نیکی والے پاسے کھچ بھی پوے گی تے بیان دا مقصد ہی یہ ہوندا ہے گور سر واوا واوا بلے بلے تے پیسہ روپیہ اے مقصد اگر تقریر دا ہوئے تے رب دی بارگاہ چ نیکی مولوی نو نہیں لبدی اے ساڈا ایمان ہے انما الاعمال بالنیات نیتاں خالص ہون تے عمل قبول ہوندے نے جدوں نیت ہوے لوکاں دی اصلاح تے رب دی رضا پھر رب سونا دنیا بھی عطا فرما دیندا تے دین بھی عطا فرما دیندا ادھر میرے ال توجہ کرو بادشاہ وقت حاکم اسلام میں مسلمان بادشاہ دی گل پیا سنانا بیبیاں چار با پردہ پالکی چ بہ کے تے نکرانیاں کنیزاں نے چکیا تے باہر باغ دے اندر اکلوتی بیٹی دا مالک جدو اثر لے سیر وغیرہ کر کے تے واپس سہیلیاں تے بیبیاں دے جرمٹ دے اندر بیبیاں گھر آ گئیاں پالکیاں دے اندر شام ہوئی انیرا ہویا تے پتہ لگیا بھی بادشاہ دی اکلوتی بیٹی اس جھرمٹ چ اس رش واپس نہیں آ سکی ڈھونڈن آستے اپنی فوج وغیرہ تے اپنے اس نے بھیجے وزیر نہ ملی رات دا کچھ عرصہ گزریا تے جنگل باغ دے اندر اندھیری رات چ سہمی ہوئی خوف زدہ ڈری ہوئی او بادشاہ دی لڑکی جس وقت رستہ ڈھونڈ دی ہوئی اکھاں وچ آنسو نے ہچکی لگی ہوئی ہے کپ کپی دا شکار ہے ہیبت ناک درندیاں دیاں آوازاں نے ڈری ہوئی تے سہمی ہوئی جدوں ایک رستے تے باہر نکلی تے سامنے نظر پینا تے مسجد شریف جویں آپاں کھوہ تے بنا لینے ہاں کچی مسجد شریف ہے باہروں ڈھارا جناب بالکل کھڑکا لگیا ہویا ہے اتے چھپر پایا ہے وچوں جھیت دے چراغ دی روشنی باہر پہ ہوندی ہے اس امید نال بھی ہو سکتا ہے زندگی بچ جائے درندیاں تو بچ جاواں بھی میں اس مسجد دے اندر پناہ لے لواں جدو قریب آئی دروازہ کھولیا سامنے نظر ماری ایک نوجوان نے چڑھدیاں جوانیاں نے تے مولا دی عبادت چ لگے ہوئے اللہ تعالیٰ زبان نو رونق دے جڑا مولا دا نام لوے سبحان اللہ اللہ تعالیٰ سلامت رکھے ذرا اونچی بولو سارے بھرا ایک باری سبحان اللہ جڑے ویلے ادھر ویکھ سونیا میرے ملت دے نوجوانوں اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرنے والے ہو میرے سنی ہوئی نوجوانوں جڑے ویلے آئیے آ کے دروازہ کھولیا سامنے نظر ماری ایک نوجوان چڑھدیاں جوانیاں نے چنگا خوبصورت حسین و جمیل اللہ تعالی دی عبادت دے اندر لگے ہیں اور نوجوان سوچن گے یار ہے کوئی گل کرن والی جنگل دی کلی کاری مسجد کوئی ویڈیو بنان والا نہیں کوئی نیٹ تے سٹن والا
والا نہیں، کوئی مشہوری کرنے والا نہیں، کوئی نعرے مارن والا نہیں، کوئی ویلا دیون والا نہیں، کوئی پیسے دیون والا، ہاتھ چومن والا، پیر سدن والا، علامہ کہن والا کوئی بھی نہیں۔ ایک کلی مسجد رب دا بندہ کھڑا ہے مولا دی بارگاہ اقدس دے اندر، اللہ تعالیٰ دی بارگاہ اقدس دے اندر حمد و ثنا دے اندر مصروف ہے، اللہ تعالیٰ دی بارگاہ چ لگا ہویا ہے، مولا دی عبادت دے اندر سہمی ہوئی، ڈری ہوئی، ہچکیاں لگی ہوئی نے، جان نکر دے اندر جناب بہ گئی ہے، چادر سر تو لے تے پیراں تائیں تانی ہوئی ہے، لک کے بیٹھی ہے، ہچکیاں دی آواز آئی، نوجوان نے سلام پھیرے آئے، جلدی دے نال نگاہ پیچھے پھیریے، ویکھیا ہے حسینو جمیل چنگے قد کاٹھ والی نوجوان لڑکی ہے جڑی نکر دے اندر ہچکیاں دے نال رو لئی ہے، جلدی دے نال اپنا چہرہ سیدھا کیتا ہے، گوڈیاں دے اندر اپنے سر نو لے کے رو رہا ہے، آندا ہے پروردگار جس نگاہ نو بچاون واسطے جنگل وچ آیا اس نگاہ دا جناب شکار سامنے آیا ہے، جس دل نو میل تو بچاون واسطے جنگل وچ ڈیرا لایا ہے، اج اس دل دا امتحان جنگل دے اندر بھی بھیج چھڈیا ہے، یا پروردگارا مہربانی فرماویں، آنکھ دا شیشہ بھی بچاویں، دل دا ویڑا بھی بچاویں۔ جڑے برائی نو ویکھ کے مولا دی رحمت دی پناہ منگدے نے صرف وہ بولو اچھی آواز نال سبحان اللہ، جڑے اپنے اکھاں ٹھار دے نے او نہ بولیا جے ضمیر والے غیرت والے دین دے درد والے تے رب دے ڈر والے بولو اچھی آواز نال سبحان اللہ۔ اوے جھلیا اکھ شیشہ ہی دل دا، اکھ شیشہ ہی دل دا، اے شیشہ پلیت ہوئے دل آپ ہی پلیت ہوندا ہے، نہ نماز دی چاس، نہ روزے دی چاس، نہ داڑھی دی چاس، نہ تقریر دی چاس، نہ تلاوت دی چاس، وہ عبادت دا سواد ہی گویج جاندا ہے۔ جدو اکھ پلیت ہوئی تاں فقیر رب دے 40 دن غاراں وچ سر دے کے بیٹھے ہوندے سن دل دا شیشہ پاک کرنا واسطے۔ سانو یہودی کتے نے میرے آلے ویکھو توجہ، یہودی کتے نے سانو شیشہ ہی انجدہ دے دیتا ہے، انہوں یا انگل دے ہوتے اکھ پلیت دل پلیت، جدو دل پلیت دعاواں کتھوں قبول ہون۔ سانو آندے نے مولوی رات کل بھی میں سکندر چوک اس وقت ختم شریف تے خطاب کیتا ہے سکندر چوک دے علاقے بیلیاں میں نے آکھا کہ بارش دی دعا کر، میں کہ کیڑے منہ نال کریے، کیڑے منہ نال کریے، انہاں اکھاں نال اس زبان نال جس زبان تو مولا دا نام لیندیاں بھی بے ادبی لگ دی ہے، جس اکھ دے اندر پلیتی اینی ہے، ادھروں دعا کر کے اٹھیاں تے سامنے ٹچ موبائل ہے تے گندی کنجری دے ننگے گانے نے تے فلماں نے تے ڈرامے نے تے منجرے نے، جس دل چ اتنا گٹرانگو گند بھریا ہوئے مولا اس دل دی نہیں سندا۔ گل تو انو پاویں کھاندی ہے پئی، اندروں تو انو غصہ لگدا پیا بھی مولوی پٹڑیوں لے گیا ہے، لیکن گل حقیقت ہے انہاں گلاں تو بغیر چارہ کوئی نہیں۔ جدوں دے مولوی یہ گلاں چھڈ گئے نے ادوں دی قوم حضور دے دین تو ہوندی کافی دور ہو گئی۔ دل بچا اکھ نو بچا کے رکھ، جلدی دے نال اکھاں پھیریاں نے، سامنے جناب مولا تعالیٰ دے خوف دے نال رون لگ پیا ہے۔ پروردگارا اپنی رحمت دی پناہ عطا فرماویں، بچا کے رکھی مینوں اس امتحان تو، میں دل دے شیشے نو بچان واسطے اکھ دا شیشہ بچایا ہے، پروردگارا مہربانی فرماویں۔ رو رہا ہے نوجوان نے منہ پرے کر کے کانڈ لڑکی وال کر کے آکھیا ہے، نوجوانے کھونے کیویں آئی میرا امتحان بن کے، انسان جن پریے کیڑی چیزیں جیڑی میرے امتحان آستے چنی گئی ہے تے آواز دیتی، ہچکیاں لے رہی ہے، رو کے آندھی ہے نوجوانا، میں جن پری نہیں میں انسان ہاں، میں بادشاہ دی کلوتی بیٹیاں، راہ بھلیاں قافلے تو تھڑک گئیاں، اس تیری مسجد دے اندر آ گئیاں، مہربانی کری تمہیں کلائیں ممی کلیاں، تمہیں نوجوانے ممی نوجوانا، اے تنہائی دی مسجد ذرا خیال کری،
مینوں ڈر پیا لگدا اے اے رو کے نوجوان نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی نال لکھن والا ہے رات نو فیس بک تے یوٹیوب دے اوتے ننگے مجرے سنن والیا ادھر سن وے نوجوانا آخدا اے نا نا کلمہ نبی دا پڑھنی پھر بھی آنی ہے اسی کلے اساں کلمہ رسول دا پڑھن والے ہیں اسی کلے نہیں ساڈا خدا بھی ویکھدا ہے مصطفیٰ بھی ویکھدا ہے اساں کلمہ رسول دا پڑھن والے مسلمان عقیدہ جو رکھنے ہیں ایک دن سوچی چپ کر کے بیٹھی رہو اپنی رات کٹ اگے گل سنیا جی امتحان شروع ہویا ہے ادھی رات گزری رب دی عبادت چویں لگیا ہے ایک واری دل نو روکیا دوجی واری تیجی واری اے نوجوانو ادھر میرے ال ویکھیا جے مہربانی کریا جے اندروں ابال پیندا ہے جدوں برائی سامنے ہوے اسباب سامنے ہون قتل کرنا ہوے شراب پینی ہوے بلکاری کرنی ہوے حرام کھانا ہوے جدوں جناب ظلم کرنا ہوے اندروں نفس ابال پاندا ہے اندروں نفس ابال پاندا ہے دل دے نال کھبے پاسے اے ابال پا کے آخدا ہے ویکھ موقع پہ جاندا ہی ویکھ تے صحیح چلو بعد وچ توبہ کر لواں گے ایک واری تے کر لے بعد وچ توبہ کر لواں گے اے بندے دے دل دے نال کھبے پاسے اے رولا پاندا ہے ابالے پاندا ہے ایک واری میں تے انسان بیٹھا میں تے کئی واری اس نامراد اندر دے فتنے نو اندر والے ظالم دے اس مورچے دے وچوں کیتے ہوئے وار نو کئی واری اگوں ٹھلیا بھی نہ کرو نہ کیوں زندگی دی کیتی برباد کرنا ہے تے مینوں لعنتی بنانا ہے تہاڈا مینوں پتہ نہیں متقی لوگ بیٹھے جے پرہیزگار جے بھی تہاڈی نگاہ اٹھدی ہوے تے اندروں رولا نہ پیندا ہوے تہاڈا دل جاندا ہوے تے اندروں رولا نہ پیندا ہوے اے اندر مورچہ ہے نفس دا باہروں مورچہ ہے شیطان دا اے دو دشمن نے بندے نو برباد کرنا واسطے تے کافر تے گمراہ کرنا واسطے حضور فرمایا جڑا انہاں دوواں مورچیاں تو بچیا ہے او دے واسطے سیدھا راہ جنت والا ہے جڑا حضور دے صحابہ والا سی بڑا رولا پیا اندروں ابال پے اندروں جلے ابال پے بھی آگی دیگ شریف ختم شریف آ گیا ختم کر دئیے دیگ تو بعد مولوی چنگا تے نہیں لگدا جلے واڑ پہ جاوے تے واڑ تو بعد مولوی کیے تھے کوئی شاہ چنگی نہیں لگ دی اچھا پوری کر دے ماں اچھا چلو مہربانی ہے شکر ہے اللہ تعالیٰ تو اڈے صبر مزید اللہ تعالیٰ ودا چھڑے ویسے صبر والے لوگ جے ہاں جی صبر والے ختم والی برادری تو چھتی نہیں بندی اچھی بولو سارے برادری ادھر ویکھ سونے گل سمجھی نوجوان ادھی رات دا ویلا آیا نفس اندروں ابال ماریا جویں ہانڈی مار دی ہے دل دے نال کھبے پاسے نفس دیاں نساں نے اے بندے نو برائی دے اوتے آمادہ کر دیاں نے گناہ ظلم قتل حرام کرا دیندیاں نے ادھر ویکھو سونیا جڑے ویلے نے زور لایا باہروں شیطان نے جناب وار کیتا ہے اللہ دا فقیر جو سی اندروں ضمیر بولیا دل بولیا تے آندا ہے نا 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 جاویں اے جڑی زندگی دی کمائی ہے ساری ضائع ہو جانی ہے برباد کر پے گا کچھ خیال کر کیوں مرنا ہے جہنم دا بالن بننا ہے آدھے آپ نو سنبھال کے پھر نماز نیت لئی پھر وار ہویا پھر نماز نیت لئی پھر وار ہویا پھر نماز نیت لئی اسی طرح وار ہوندے رہے بچدا رہیا ہے جڑے ویلے نماز دی چاسک وی جیے نماز دی چاسک وی جیے چس نہیں آئی نماز دی اللہ دا فقیر اٹھیا نوجوان سی رب دا پیارا اللہ دی عبادت کرنا رہا اینج کر کے کپڑا ہٹایا ہے ہتیلی دے اتوں اپنی ہتیلی تو کپڑا ہٹا کے چراغ پیا بلدا سی چراغ دے نیڑے اپنی ہتیلی کیتیے اپنے اندر آلے نفس دے نال مخاطب ہو کے گل کر کے آندا لے
اے او اگے جڑی رب نے 100 واراں بجھا کے بھیجیے، اے او اگے جڑی رب نے 100 واراں ٹھنڈی کر کے پھر بھیجیے، جہنم دی اگ نالوں 100% ٹھنڈی ہے، جہنم دی اگ نالوں 100% ٹھنڈی ہے۔ انج کرنے ہیں اے جہنم دی اگ نالوں 100% ٹھنڈی اگ نو تو برداشت کر لے، پھر جہنم دی بھی برداشت کر لیں گا۔ انج تھیلی ننگی کر کے اس چراغ دی لاٹ تے کیتیے، لاٹ پئیے تھیلی نو انہیں ساڑ کے سوہا کیتا ہے۔ انج بھولا بڑے ہیں، چھالے بڑے نے، جلدی نال ہاتھ پیچھے ہویا ہے، پھاڑ کے پھر اتے کیتا ہے، پھر ہاتھ پیچھے ہویا ہے، پھر پھاڑ کے اتے کیتا ہے۔ ظالمہ اے تو دنیا دی ٹھنڈی آگ برداشت نہیں کرنا ہے، مولا دی آگ کیویں برداشت کرے گا؟ جہنم دی آگ کیویں برداشت کرے گا؟ انج کر کے ہاتھ اتے کیتا، جلے سڑیا پھر پیچھے اگے پھاڑ کے پھر برداشت کر۔ ہاں جی میں سیدنا عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بارے میں پڑھے کہ عمر پاک نا آگ بلدی پہ ہوندی تے انج ہاتھ نیڑے کر دے سے، ہاتھ نیڑے کرنا سیکا پینا چھتی نہ پیشا کر لینا۔ فرمانا او خطاب دیا پترا، او خطاب دیا پترا، تیرے کولو تے دنیا دی برداشت نہیں ہوندی، دس جہنم دی کیویں برداشت کرے گا؟ تیرے کولو تے دنیا دی برداشت نہیں ہوندی، جہنم دی کیویں برداشت کرے؟ اینج نیڑے کیتا چھاڑ کے پیچھے ساری رات میں گزر گئی۔ جدوں نفس و شیطان نے زور لاؤنا پھر اگ اینج چراغ دے اوتے ہاتھ چکرنا۔ رات گزری، سویرے بی بی نو لے گئے، بادشاہ دے دربار وچ پیش کیتا۔ انہاں کہ جی ایک مسجد دے اندر نوجوان بھی سی تے وی رات تنہائی دے اندر گزری ہے، خلوت دے اندر گزری۔ بادشاہ کہن لگا مسلمان سی، آندا میں انہوں اپنے گھر وچ اپنے محلے چ نہیں رکھنا، انہوں قتل کر دیتا جائے، جڑی غیر نہ رات گزارا ہوئے مسجد دے اندر میں نہیں انہوں رکھنا۔ قتل دا حکم ہویا، گل مکا دیئے۔ ہن تانوں انہیں گل نے نا ہن تانوں سواد نہیں دینا، چاش نہیں دینی، لنگر یا مولوی ایک شاہی ہو سکتی ہے۔ بادشاہ ادھر ویکھو توجہ، بادشاہ کہن لگا انہوں قتل کر دے۔ انہیں ہاتھ چ بننے، انہیں کہا ابا تیرے رنگا غیرت والا پیو ہی ہونا چاہیے سی، مینوں فخر ہے تیری غیرت ہوتے، لیکن آخری خواہش تے دشمن بھی پوری کر دیندے نے، تو پھر باپ ہیں جی مہربانی کریں تو میری ایک آخری خواہش ہے، مہربانی کر کے پوری چکر۔ دس دھیے کی آخری کہ بلانا نوجوان نو جس نے مسجد دے اندر میرے نال رات گزاری ہے، بلا اس نو، بس میں ویکھنا چاہنی ہاں دی رات کیڑی حالت گزری ہے بھی کھانا چاہنی ہاں۔ جاندی واری مینوں موت آسانی نال آ جائے گی، بڑی خوشی نال موت قبول کراں گی، مہربانی فرماؤ ذرا ایک باری دربار وچ نوجوان نوں تے بلاو۔ بلایا گیا نوجوان نوں، جا تھیلی دے اوتے کپڑا ولیا سی، تھیلی لکائی سی۔ اساں نماز بھی پڑھنی ہوئے تے ویڈیو والا، اساں تقریر بھی کرنی ہوئے تے ویڈیو والا چلو نیٹ تے چڑھ جاواں گے، اساں صدقہ بھی دینا ہوئے تے ویڈیو والا کہ فلانا جانور بڑا وڈا پیا کردا ہے، اے ڈیرے دار ایم پی ایم این اے چیئرمین صاحب فلانا صاحب بڑا وڈا کٹا کیتا سو، بڑا وڈا جناب جھوٹا کیتا ہے۔ ادھر ویکھ او جھلیا فقیر لکاندے ہوندے نے، ہاتھ لکایا ہے، کاچھ چ پایا ہے، دربار چ آیا ہے، آندا ہے سنا بادشاہ کیویں یاد کیتا ہی، آخر دس تواڈی رات کیویں گزری ہے مسجد شریف دے اندر؟ بس بابا جی رہن دیو، بادشاہ سلامت رہن دیو، جویں بھی گزر گئی سزا بندی ہے تے دے، نہیں تے مینوں جان دے، میرے کول مولا دے ذکر تو علاوہ وقت ہی کوئی نہیں، اوے میں تیری کچہری چ نہیں رہ سکدا، میرے بادشاہ دی کچہری ہے، جلدی کر اجازت دے یا صدا سنا۔ انہیں آکھا دس تے صحیح رات گزری کیویں؟ کسے دی موت زندگی دا مسئلہ ہے۔ ادھر ویکھے جی نوجوان کپڑا ہٹایا، انج کر کے ہٹایا، تھیلی ننگی کیتی، صاف کر کے نا آندا کسے دی زندگی آستے میں بولنا پیا، آ ویکھ بادشاہ، آ ویکھ بادشاہ، ساڑی پاک دامنی دا ثبوت ساڑے کول اج بھی موجود ہے۔ او نگاہ جڑی رب معاف کردا ہے، اچانک لڑکی، اچانک عورت آ رہی ہے، پہ گئی ہے نظر،
سونے نبی فرمایا معاف ہے، دوبارہ لٹا کے نظر کیتی، اس نظر دا حساب ہونا ہے۔ اچانک پہ گئی ہے، چھیتی نال بندگاہ موڑ لے، پیچھا ہٹا، استغفار کر مولا دی بارگاہ چ، دوبارہ نگاہ نہ جان دیویں، دوبارہ نگاہ کئی تے اس نگاہ دا حساب مولا دی بارگاہ چ ہونا ہی۔ شالی فرماندے نے میرے نبی فرمایا سی، اے علی دوجی نگاہ اٹھ گئی، رب حساب لینا ہی۔ اے نوجوان آخدا ہے بادشاہ جڑی نگاہ رب معاف کیتی ہے وہ ہی اٹھی ہے، اس تو علاوہ نگاہ نہیں جان دیتی، کوئی نگاہ پئی ہے۔ آ میرے سامنے پاک دامنی دا ثبوت ہے، اپنا جسم ساڑنا گوارا کیتا ہے، کسے بھی عزت نہیں ساڑی۔ بادشاہ دی آنکھیں چوں آنسو آئے، تھلے اتر آئے، پوشاک اتاری، تاج اتاریا، نوجوان نو تاج دیتا، پوشاک شاہانہ پوائی، تخت تے بٹھایا، رو کے آندے پترا اس تلاش دے اندر ہی ساں، تیرے ورگا رب دے ڈر والا، اللہ دے خوف والا حاکم وقت بادشاہ چاہیدا سی، وہ جیڑا ساری رات کسے دی عزت وچ خیانت نہیں کردا، وہ نبی دی غریب امت دے حق وچ بھی خیانت نہیں کردا۔ آپ تا پراوا مڑے گئے پارٹیاں والے، کوئی آندا میری پارٹی ہے پراوا شیر والی، کو آندا تھاپے والی، کو فلانی کو فلانی، آپ تے ہیں پارٹیاں والے، او سن مصطفیٰ دے قرآن والے، آپ پارٹیاں والے۔ اللہ تعالی جل مجدول کریم سانو اپنا خوف عطا فرمائے۔ اِنَّا اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ، اللہ تعالیٰ فرماؤں دا عزت ہو دے آستے جڑا تقوی والا ہے، ڈر والا ہے، خوف والا ہے۔ آپ دا مردہ کوڑو چلی کوئی نہیں ملک کے چھے، اسا کہ بختان والیے ساڑھے کوڑو ملک نہیں چل سکدا، لہذا تو ہی چلا۔ بیبیاں نو آپا سر تے پاگ بھا کے نا تے اونا نو آپا بنا دیتا ہے وزیر تے بادشاہ، اپنے رنگے چنگیاں وڈیاں مچھالوی بعد مرد جان تے بی بی جورانو سلام پہ ہوندے نے، کدے بیبیاں مگر ہوندیاں سن مرد اگے ہوندے سن، آج بیبیاں اگے نے تے مرد۔ ویسے تو تھوڑا جا غصہ لگے گا، اے جٹ لوگ، تقریر ختم ہوگی، بس ختم ہوگی، ختم شریف شروع، اے جٹ لوگ آندے ہوندے سن، حدیث پاک بھی ویسے میں پڑھی، حضور فرمایا جڑے گھر دی سربراہ بی بی ہوئے گھر برباد ہو جاندے، جڑے محلے دی سربراہ بی بی ہوئے محلہ برباد ہو جاندے، جڑے علاقے دی ہوئے علاقہ ہو جاندے، جڑے ملک دی بادشاہ۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ قرآن پاک ہے، میں اپنے کولو نہیں پہ کرنا۔ دوسری آیت پاک اللہ تعالیٰ نے فرمایا الرجال قوامون علی النساء، قرآن پڑھن والے وچ کوئی دوست بیٹھے نے، الرجال قوامون علی النساء، الرجال قوامون علی النساء، قرآن فرماندا ہے میں مرداں نو بیبیاں دا بادشاہ بنایا ہے۔ بس تقریر ختم ہوگی، ان دا ترجمہ ایک باری میں تواڈے منہ چ سننا ہے تے بس ختم۔ قرآن فرماندا ہے الرجال قوامون علی النساء، جے کو وچ بیٹھا بھرا میرا پڑھیا لکھا تے ان دے تو علاوہ کوئی ترجمہ کر سکدا ہے بھی ان دے تو علاوہ ترجمہ مولوی غلط پہ کردا ہے تے میں اوندا ہاتھ چومتے تے مناں گا بھائی جان بالکل ٹھیک ہے۔ قرآن آکھدا ہے الرجال قوامون علی النساء، میں مرداں نو بادشاہی دتی ہے عورتاں دے اتے، حاکم بنایا ہے مرداں نو، صرف ایک باری بول پو، مرداں نو بنایا ہے، مرداں نو بنایا ہے، او پرلی نکر والے نہیں بول دے بھائی جان، ایک باری صرف بول پو، مرداں نو حاکم بنایا ہے، کون آکھدا ہے؟ قرآن۔ قرآن آندا ہے مرداں نو حاکم بنایا ہے بیبیاں دا، اگو آپ آکھے مولا سونیا اساں بیبیاں نو حاکم بنایا ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔